مسجد دے اندر قیام کیتا، مسجد دے اندر اللہ دے سامنے قرآن دیاں تلاوتاں کیتیاں، سجدہ ریزیاں کیتیاں۔ حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ جدوں میرے پاک نبی تو قرآن سن رہے نے، ادھی رات گزر گئی، آپ قرآن پڑھ دے جا رہے نے، حضرت ابو ذر فرماندے نے سونیوں میرا جی چاہندا سی کہ تسی ساری رات قرآن پڑھ دے رہو، راتاں بھی برکتاں والیاں نے قرآن پڑھ دے رہو۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اوے جیڑا بندہ سنیا جے در تکیا جے ذرا، جیڑا بندہ قیام کرن لئی مسجد دے اندر آندا ہے، قرآن سنن لئی مسجد دے اندر آندا ہے، چاہے آدھ گھنٹے دا قیام ہے، گھنٹے دا قیام ایک پارے دی تلاوت ہے، نصف پارے دی تلاوت ہے، جیڑا مکمل قیام کرن دی نیت دے نال آندا ہے، میری سرکار نے فرمایا اللہ پوری رات دا ثواب عطا کر دیندا ہے۔ اس واسطے نہ میرے بھائی قیام کرنا ہے تے رب نو منانا ہے۔ اللہ اکبر، اللہ عرض کرنا چاہنا بڑی محبت دے نال چند جملے کہاں تے اجازت دے دیواں۔ مولا نے فرض کیتے روزے رمضان دے، مولا نے فرض کیتے روزے رمضان دے، رکھ لیں پیارے آم جے ایمان ہے قرآن تے، من لویں کہنا ہون رب تے رسول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا، اور تینو ذوق تیرے محبت دے والوے کے نا تیرے دل دے اندر جذبہ پیدا کراں، ایمان والیاں دے گھراں دے اندر سحریاں افطاریاں دا تذکرہ ہو رہا ہے، بے دیناں دے مشکلہ مشقتاں دا ویلا آ گیا ہے، ادھر تکیاں جے ذرا اٹھ سحری ویلے کر روزے دیاں تیاریاں، اٹھ سحری ویلے کر روزے دیاں تیاریاں، ستے رہن او قسمتاں جنہ دیاں ماریاں، منیا نہ کہنا اونا رب تے رسول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا، اور ملنا کی ہے تیرے میرے بھائی محبت والوے کے حدیث دا ترجمہ کرنا چاہنا سنیا جے ذرا، دو خوشیاں ملدیاں، دو خوشیاں روزے داراں ہندیاں نصیب نے، جنہ ذوق دے نال میں جملہ لکھ کے لے آیا تہاڈی توجہ بھی ہونی چاہی دیئے، دو خوشیاں روزے داراں ہندیاں نصیب نے، سانو اے گلاں دسیاں مدنی حبیب نے، ایک خوشی شام ویلے روزہ جدوں کھول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا، تے دوجی حقیقی خوشی سن لے، عرض کرنا چاہنا دوجی خوشی جدوں اسام جنتاں نو جاونا، کہو انشاءاللہ، دوجی خوشی جدوں اسام جنتاں نو جاونا، دوجی خوشی جدوں اسیم جنتاں نو جاونا، ملاقات رب دی دیدار پاونا، فکر نہ غم کوئی، فکر نہ غم کوئی حشر دے ہول دا، ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا۔ میرے بھائی دعا منگو اللہ ماہ رمضان نو ساڑے لئی نجات دا ذریعہ بنا دے وے، اللہ پاک ہر مصیبتوں نجات دا ذریعہ بنائے، یقیناً خوشیاں والا مہینہ ہے، نجات دا مہینہ ہے، مولا ادھر رمضان آئے اور ساڑی مصائب تو جان چھٹ جائے، یقیناً اللہ مومنہ دا رزق وداندہ ہے، آزمائشاں ٹالدہ ہے، نیت دی درستگی دے نال ماہ رمضان نو قیمتی بنانا ہے۔ اللہ رب العالمین اس عظیم مہمان دی قدر پان دی توفیق عطا فرمائے، اللہ زندہ رکھے، ایمان تے زندہ رکھے، خاتمہ بالخیر دی دولت نصیب فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ۔